ہیں جمال بھائی تو وہ بندہ نے پانی نہ پیندا میں جے تائی راز جو ٹھائیں گا تو وہ بندہ نے پانی نہ پیندا میں جے تائی راز جو ٹھائیں گا گھر بنجڑ گناہ سمجھیں دا ہائے کولو زوری جدن اٹھائیں گا اور میں ذری کوٹر ہو پا وہاں تینو آندا چین کی تھائیں گا میں ہولی ہولی بے شک چھوڑ بینو ہنی یک دم ذہن دلائیں گا میں ہولی ہولی بے شک چھوڑ بینو یکدم ذہن دلائیں گا دوشے سن سو کہ بندے بہرا ویندے نا اپنے جو جد این دو باہر دسین دن صرف دیمن آلے دعوے دار ہوں دن ہم درد جو دھار دسین دن بندہ اردہی راز ہوا دے دے تلے شہر دے شہر دسین دن ہوگے بخت دو سرم آکھیاں بچ بندے کیڑی ہار دسین دن ہوگے بخت دو سرم آکھیاں بچ بندے کیڑی ہار دسین دن اور نی ڈھلیں تے انوی ہو بندے او کا الٹ آثار دسین دن جڑے بہو نزدیکی جارو بینو بھی پرلے پار دسین دن مات راز تنہائی دے سر میں تو پانی صرف تو تار دسین دن کان مگرو ہک بھی نہیں دستا اگو ہک دے چار دسین دن مہربانی اللہ جی بسم اللہ دوڑا کمر مشانی دے بجور اور دجپال دوستہ ماستے کے لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے دیوے زین تے بال کے رکھیں باقت لاکھ بجے نہ بجنوں تو اس دوست نے باقت لگ دے پہ اس نے مشرہ دے پہ کہ لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے دیوے زین تے بال کے رکھیں پچھا بیتا بجے راز بلندیاں تائیں راہ بلند دے بھال کے رکھیں نالے وقت پرست خوش آمتیاں نو صدہ بیلیا ٹال کے رکھیں اچھے ڈھمین تے جھکے جھاپ لینے جھکے سجن سمال کے رکھیں اچھے ڈھمین تے جھکے جھاپ لینے جھکے سجن سمال کے رکھیں اور جھکے نہ کر پیار غریباں دے اے لوگ بڑے لج پال ہوں دے چھڑے سائیں نہیں بندے خوشیاں دے پریشانیاں دے بیوال ہوں دے اور رکھیں یاد بلول امیران دے کچھ مستی کچھ دھرتال ہوں دے تا خوبی راز غریباں بے جہنے نال ہوں دے دلو نال ہوں دے اے تا خوبی راز غریباں بے جہنے نال ہوں دے دلو نال ہوں دے اور جہنے مندے نہیں جہنے جمدے ہیں اللہ جہنے ایمان چلے دے جہنے مندے نہیں جڑے جم دے ہیں اللہ جن ایمان چلے وے لج پال پلین دے لج اپنی بھام لکھ نقصان چلے وے ساری زندگی دا پابند ہوں دے ایک بار زبان چلے وے سارے پاسے اس رو مادا دن جڑے گل پہ جان چلے وے ظالم دے حق کچھ کعبے دے کسے طور غلاف نہیں ہوں دے زم زم دے وضو بے فیدن دل جیتا ساتھ نہیں ہوں دے بھامے ساتھ نہیں سات سو چکر چکر ان راز تواف نہیں ہوں دے اللہ معاف کرے پر بندے آدے حق حج نالی معاف نہیں ہوں دے بسم اللہ اور ہو بے نیت صفات صدق بحد کہیں طور سباب بل پوندے کیا عشق مجاز حقیقت کیا گول نالن صاف بل پوندے ویسے کھیڑ ہے راز نصیب آندی کہیں نمنگر تو جھاپ بل پوندے کہیں خالی بلدن کعبے چو کہیں گھارے چراب بل پوندے دل غم دی تال تے رقص کریں دے بھائی صاحب بلوز بھائی دل غم دی تال تے رقص کریں دے بس غم دے رکن تے ہوندی ہن رڑ پوندی میں رومیاں تو حال اگلی سکن تے ہوندی پھل پھولدی راز امید وفا تہنی دے جھکن تے ہوندی جد مقصد لب دے زندگی دا او دا زندگی مکن تے ہوندی اچھے سن سو کہ نائی سوچیا راز جو تین بندے بھی ساتھو لڑ چھڑوا کے ٹوڑائی نہیں سوچیا راز جو تین بندے بھی ساتو لڑ چھڑوا کے ٹرنائی تے رامنائی سادیا وطنا تے جا سن دفنا کے ٹرنائی تیرا کیا ویندائی جے کملے انو چھڑا نال غلا کے ٹرنائی اسے ٹرنائی اپنے پیرا تے بھلا تے کوئی جا کے ٹرنائی